کی مہک نے دل کے گنچے کھلا دیے ان کی مہک نے دل کے گنچے کھلا دیے ہیں جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں اور اللہ کیا جہنم اب بھی نہ سرد ہوگا اللہ کیا جہنم اب بھی نہ سرد ہوگا رو رو کہ مصطفیٰ نے دریا بہا دیے ہیں رو رو کہ مصطفیٰ نے دریا بہا دیے ہیں اور میرے کریم سے اگر قطرہ کسی نے مانگا میرے کریم سے اگر قطرہ کسی نے مانگا دریا بہا دیے دربے بہا دیے ہیں دریا بہا دیے ہیں دربے بہا اللہ جل جلالہ وَأَمَّا نَوَالُهُ وَعَظَمَ شَانُهُ وَأَتَمَّ بُرْهَانُهُ وَجَلَّ ذِكْرُهُ وَعَزَّ اسْمُهُ دی حمد و ثنا تو بعد بارگاہ رسالت مآب سید الورا محبوب کونین صلی اللہ علیہ وسلم دے دربار گہربار اندر پیش کرنے کے بعد عزیزان گرامی القدر ماہ رجب المرجب شریف دا مہینہ شروع ہو گیا.
ماہ رمضان المبارک شریف ان قریب ہی ساڈے کول موجود ہون والا ہے۔ جدو رجب شریف دا مہینہ طلوع ہوندا سی تے کونین دے والی صلی اللہ علیہ وسلم دعا منگدے سن، یا اللہ رجب دے اندر برکتاں عطا فرما، شعبان دے اندر رحمتاں عطا فرما تے رمضان تک پہنچن دی توفیق عطا فرما۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام دیاں دعاواں دے نال ہر مسلمان ماہ رمضان دیاں خوشیاں مناندا ہے۔ عزیزان گرامی القدر، اج دا مختصر جے وقت دے اندر خواجہ خواجگان خاندان بطول عطا رسول حضرت خواجہ غریب نواز حضور سیدی خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دا ذکر خیر کریں گے، کیونکہ 6 رجب المرجب شریف نو آپ دا یوم وصال ہے۔ اولیاء کرام دے بے شمار آپ دے فیضیاب نے، کیونکہ آپ وہ بر صغیر پاک و ہند دے اندر تشریف لے کے آئے جدو مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے آپ نو بھیجیا۔ اسی تے ایک دو مسلمان کرنا ہوئے نا تے صدیاں لگ جاندیاں، زندگیاں بیت جاندیاں ایک دو مسلمان کرن واسطے، مگر خواجہ غریب نواز رحمت اللہ علیہ نے اپنی زندگی دے اندر 90 لاکھ نو کلمہ پڑھا کے مصطفیٰ دے دین دے اندر شامل کیتا۔ آپ دی بارگاہ دے اندر آج نذرانہ عقیدت پیش کریں گے۔ عزیزان گرامی القدر، قرآن مجید فرقان حمید کی آیہ کریمہ پڑھنے دا شرف حاصل کیتا۔ اس کے اندر بھی اللہ رب العالمین نے اپنے پیارے بندیاں دیاں شانہ عطا فرمائیاں۔ رب العالمین نے ارشاد فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ، البتہ تحقیق اسی یہ گل زبور دے اندر بھی لکھ دیتی۔ زبور وہ کتاب ہے جیری اللہ رب العالمین نے حضرت داؤد علیہ السلام دے اتے نازل فرمائی۔ 4 کتاباں نازل ہوئیاں، باقی صحائف جنہیں بھی نازل ہوئے۔ حضرت داؤد علیہ السلام تے جیری زبور نازل ہوئی، اللہ فرماندا کہ میں او زبور دے اتے بھی یہ گل لکھ چھڑی کہ من بعد ذکر کرن تو بعد ان الارض یرثها، جیری زمین ہے نا اے وراثت ہے، من بعد الصالحون، اللہ دے نیکاں وعدے دی۔ اسی اج 3 مرلے 5 مرلے 10 مرلے مکان ہوئے، اسی اپنے نام لگا دینے، اسی کہنے ہیں ساڑی وراثت ہے۔ تے رب العالمین نے گل ہی موقع دیتی، فرمایا جیرے میرے برگزیدہ بندے نے، جیرے میرے نیک بندے نے، جیرے اولیاء صالحین نے، اے گل میں زبور دے اندر لکھ دیتی ہے کہ اے جیری روح زمین دنیا دے اتے جتے تسی چل دے پھر دے ہو نا پہ، اے تواڈی ملکیت نہیں، اے اللہ نے اپنے نیکاں دی ملکیت کر چھڑی ہوئی ہے۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دے مریدان دے مرید نے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ، آپ دے کول 2 بندے لڑدے ہوئے آگے، ایک کہنے لگا جناب اے میری زمین ہے، دوسرا کہنے لگا جی میری زمین ہے۔ آپ نے فرمایا آؤ چلیے زمین کو لو پوچھئے، زمین تو دس کی دی زمین ہے؟ وہ کہنے لگے حضور اے زمین بول دی تے کوئی نہیں نا۔ آپ نے فرمایا تسی بلاؤ تے نہیں بول دی، جدو اللہ والا کوئی بلائے تے اللہ زمین نو بھی بولن دی قوت عطا فرما دیندا ہے۔ آپ گئے ہوتے زمین نو جا کے ٹھوکر لگا کے فرمایا زمینے اے بندہ لڑدا ہے کہ میری یہ، دوسرا لڑدا ہے کہ میری یہ، تو دس کی دی ہے؟ تے زمین بول کے کہنے لگی نہ میں اے دیاں نہ میں اے دیاں، میں تے ہے ہی فرید الدین دیاں۔ اے مقام ہے اللہ نے اپنے پیاریاں نو جیرا ذکر فرمایا، فرمایا اسی زمین اپنے نیکاں دے نال لا چھڑیے، ایک دنیا دے اتے رہن پھر بھی دنیا تے حکومت کر دیندے نے، اگر دنیا دے اندر زمین تے تھلے بھی چلے جان اے پھر بھی دنیا دے اتے حکومت کر دے نظر آندے نے، کیونکہ زمین ایداں دی ملک۔ حضرت خواجہ خواجگان خواجہ غریب نواز رحمت اللہ علیہ دے کول ایک ہندو آ گیا جادوگر، تے ہاتھ اس طرح کر کے نا تے سامنے لے آ کے کہنے لگا بابا برا بابا بنیا پھرنا، بنیا نو کلمہ پڑھا کے مسلمان کردہ پھرنا، میں نو اے دس میرے ہاتھ دے اندر کی شے وے؟ آپ نے فرمایا رمنا جنگنا دی ریت لے کے آیا ہے تو۔ تھوڑی دیر بعد آپ نے ہاتھ کر کے
فرمایا ہوں تو 10 بڑا جادوگر بنی پھرنا ہے، میرے ہاتھ دے اندر کی شے وے؟ سارا جادو منتر پر کے تے ہار گیا تے کہنے لگا مینوں سمجھ نہیں آندی تواڈے ہاتھ دے اندر کی شے وے؟ ہاتھ کھول کے فرمایا پھول لے کے آیا جنت چوں۔ فرمایا اوتھے تک ہندو جا کو نہیں سکدا، اوتھے تک اگر پہنچ سکدا ہے تے اللہ دا نیک بندہ ہی پہنچ سکدا ہے۔ اللہ نے یہی نہیں ارشاد فرمایا بلکہ خالق کائنات نے فرمایا تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا۔ خالق کائنات نے فرمایا بندیا یہی پلے کے دے اندر نہ روی، صرف میں زمین اپنے نیکا بندیاں نو دے چھڑیے، اے جری 2-4 ملے تیرے نام ہو جاوے، تیریاں ٹھاٹھاں دے باٹھا نہیں موکدیاں، تو خوشیاں دے نال نڈال ہو جانا ہے کہ میری اے زمین ہے۔ فرمایا اللہ نے جنی بھی روئے زمین ہے ساری اپنے نیکا بندیاں دے نال آ چھڑیے، اے بھی پلے کے دے اندر نہ روی، صرف اللہ نے نیکا نو دنیا ہی دیتی ہے۔ فرمایا بلکہ رب العالمین نے جنت دا مالک بھی اپنے نیکا نو بنا چھڑیا۔ جنت دا مالک بھی رب نے اپنے نیکا بندیاں نو بنا چھڑیا ہے۔ حضرت خواجہ خواجگاں خواجہ غریب نواز رحمت اللہ علیہ 7 سال دی عمر چ آپ دے والد گرامی دا انتقال ہو گیا۔ آپ دے حصے دے اندر والد گرامی دے باغ دا ایک حصہ آیا۔ آپ کی کر دینے سارا دن اس باغ دی نگہبانی کر کے شام نو جری بچت ہوندی ہے ادھی غریبہ دے اندر ونڈ دیندے نے تے ادھی لیا کے ماں دے قدمہ چ پیش کر دیندے نے۔ ایک دن آپ دے باغ دے اندر ایک بزرگ گزر رہے حضرت شیخ ابراہیم کندوری رحمت اللہ علیہ، انہاں کیا کیوں نہ میں اس باغ دے نوجوان نو ملا، اندر گئے نہ تے بچے نے، کیونکہ آپ بھی سید زادے سن، پھر آل نبی تے اولاد علی سن، خدمت کیتی، باغ دے کچھ پھل اتار کے نہ آپ نو پیش کیتا۔ حضرت شیخ ابراہیم کندوری رحمت اللہ علیہ پھل کھادا نا، ولی نو ایک دئیے تے ولی ایک نہیں ایک دے بدلے کئی دیندہ ہے، پھر ولی ہندہ ہی ہوئے جنہوں ایک دئیے ایک دے بدلے ایک نہیں کئی دیندہ ہے، مگر اج دے ولی اپنیاں جیبیاں والدے ہان، اپنیاں پراپٹیاں والدے ہان۔ جیرا پیر ہو جیا ہوئے مت سمجھا جے اے پیر مرید دا وفادار ہوئے گا۔ عزیزہ نے گرامی القدر عارف کھری رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا نا، آپ نے فرمایا بیری نو بندہ ایک پتھر مار دے تے بیری کنے پیر بیڑ دیں دیئے، تے جے ولی نو بندہ ایک دوے ولی ہو دے تو عطا ود کے دیں دائے۔ تے عارف کھری رحمت اللہ علیہ نے فرمایا لکھاں بیری نو لگ دے کچھ کچے چر جاندے جیرے نال پکن محمد او ہوئی رو رے کھاندے۔ لیا کے نا پھل دیتا تھوڑا جاتے پکیا نے، پھر پکیا نو ہی دینا نا، پھر آپ نے پھل کھا کے فرمایا تو میں نو پھل دمے تے میں تے نو کچھ نہ دما، اپنی جیب چو سکی روٹی اپنے منہ چ چبا کے نہ دیتی۔ خواجہ غریب نواز نے جدو او روٹی کھا دی تے دنیا دی محبت نکل گئی تے دین دی محبت دل دے اندر سمانا شروع ہو گئی۔ جدو دین دی محبت آ گئی تے سارا باغ بیچ کے نہ سارا غریبہ تے مسکینہ دے اندر ونڈ چھڑیا، ونڈ کے آپ علم دین دی تلاش دے اندر شروع ہو گئے۔ علم دین حاصل کرن واسطے وقت گزرتا جا رہے، علم دین حاصل کر کے اللہ دے حکم دے مطابق جیرا رب نے فرمایا آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، اللہ کو لو ڈرو تے نیکاں دے نال سچیاں دے نال ہو جاؤ۔ پھر سچا لبن ٹور پہ حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ آپ دے دستے اقدس دے ہوتے بیعت کی تھی۔ آپ نے بیعت کرن تو بعد ایک دن خواجہ صاحب دے پیرو مرشد رحمت اللہ علیہ آپ دا بازو پھریا، فرمایا آج آسی چلیے کعبے دا طواف کرن واسطے۔ کعبے دا طواف کر کے نہ تے عرض کی تھی مالکہ اے دنیا دار سی بچہ، اینو میں تیری محبت دے اندر تیرے گھر دے اندر لے کے آیا ماں۔ الہام ہویا کہ عثمان ہارونی آسی قبول کیتا ہے، انہاں نو ہن مدینے ہو جاؤ اتھے مول لواؤ جا کے،
مدینہ شریف آ گئے. میں بہت ہی مختصر کلوز کر دیا ہوا سمجھان واسطے کیونکہ وقت کم ہے تو میں موضوع بھی کمپلیٹ کرنا ہے. مدینہ شریف آ گئے. کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ پیش کیتا, یا رسول اللہ اے میں غلام تانوں پیش کرنا. آقا کریم علیہ الصلوۃ والسلام خواب دے اندر فرمایا عثمان ہارونی اسی قبول کیتا, انہاں دی ڈیوٹی جا کے ہندوستان دے اندر لگا چھڑی ہوئی ہے. انہاں نو کو دین دی تبلیغ کرن جا کے ہندوستان دے اندر. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ ہندوستان دی سرزمین دے اتے تشریف لے آن والے مدینہ شریف تو بغداد شریف حاضر ہوئے. بغداد شریف غوث پاک دے مزار پر انوار تو حاضر ہو کے نہ دریائے سندھ تو گزر دیا ہویا داتا علی اجویری دے مزار تے حاضر ہونا گیا. جدو دریائے سندھ دریا تو گزر رہے نا پل دے اتوں تے آپ نے ٹھوکر لگا کے, وہی گل ہے نا جی رب نے فرمائی کہ زمین میں اپنے نیکاں دی وراثت کر چڑی ہے, تے ٹھوکر لگا کے فرمان لگے پل دریائے سندھ دا پل 10 تیرے تو بڑے بڑے بادشاہ تے جرنیل تے وزیر تے مشیر گزرے ہون گے, اے بھی 10 کوئی اللہ دا ولی بھی تیرے تو گزرے. دریا دیاں لہراں چو آواز آئی حضور 2 گزرے نے تے تیسرے گزر دے پے نے. فرمایا کون؟ آواز آئی پہلے حضرت خواجہ عبدالشکور مہاروی رحمت اللہ علیہ, دوسرے نمبر تے حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ, تیسرے خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ گزر رہے ہیں. اے اللہ نے اپنے نیکاں نو شانہ عطا فرمائیاں نہیں نے. عزیزہ نے گرامی القدر داتا علی حجویری دے مزار پر انوار تے آئے نا, آج ساڑھے کو جرے داتا علی حجویری رحمت اللہ علیہ نے. یہ کوئی چھوٹا موٹا آستانہ نہ سمجھے جے داتا علی حجویری دا. حضرت خواجہ غریب نواز نے جدو ایتھے دیاں خوشبوواں سنگیاں نا تے دل کیتا ایتھے ہی چلا کریے کوئی اللہ اللہ کریے. 40 دن گزرے تے اینا خزانہ فیض دا ملیا, اینا خزانہ ملیا. آپ نے جاندیاں ہویا ارشاد فرماندے گے گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کسارا پیر کامل کامل آرا رہنما. فرمایا داتا علی حجویری دا او آستانہ ہے کہ خزانے تقسیم کر دینے, اللہ دے مظہر دا نور ہے حضرت داتا علی حجویری دا آستانہ. فرمایا فیض عالم سارا جہاں آستانہ لیا داتا علی حجویری تو پلدا پیا ہے. فرمایا نا کہ سارا پیر کامل کوئی چھوٹا پیر آ جائے تے پیر کامل بنا دیندے نے داتا علی حجویری, تے کوئی پیر کامل آ جاوے انہوں رہنما بنا چھڑ دے نے. اے جرا گنج بخش فیض عالم اج بھی نغمہ تے قصیدہ مشہور ہے نا, اے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے فرمایا. تے جتھے تک گزر دے جا رہے داتا علی حجویری دا مزار نظر آ رہا نا, تے آپ نے پیچھے کنڈ کر کے نہیں کی ٹورے. داتا علی حجویری رحمت اللہ علیہ دے مزار نو دیکھ دے جانے نے. اج بھی لوگ کہندے بھئی قبراں تے جانا مشرک ہے, قبراں تے نہیں جانا چاہیے. میں کہ اگر قبراں تے نہیں جانا چاہیے جن نے 90 لاکھ نو کلمہ پر آیا ہے او سچا ہے یا تو سچا ہے؟ 90 لاکھ نو کلمہ پڑھان والا حضرت خواجہ معین الدین چشتی اجمیری قبر دے اتے ہی تشریف لے کے آئے. اگر نہیں قبراں تے جانا جائز پھر میت نو آکھیا کرو بھئی آپ ہی ٹور کے چلی جائے, آپ ہی تے نہیں جاندی. پتہ چلیا کہ قبراں دے اتے جانا اے اولیاء اللہ دی سنت ہے, اولیاء اللہ دا طریقہ ہے, بلکہ ایتھے تک نہیں. حضرت امام شافعی رحمت اللہ علیہ فرماندے اگر میرے تے کوئی اوکھا ویلا تے مصیبت تے پریشانی آ جاندی سی نا, میں فلسطین تو سفر کر کے بغداد حضرت امام اعظم ابو حنیفہ دے مزار پر انوار تے حاضر ہو جانا سا, تے آپ دے کول 2 نفل پڑھ کے جو دعا کرنا سا میری دعا قبول ہو جاندی سی. اے امام شافعی رحمت اللہ علیہ فرما رہے نے. پھر قبراں تے جانا غلط ہوندا تے کیوں امام شافعی جاندے؟ بلکہ ایتے تک ہی نہیں, کریم آقا علیہ الصلوۃ والسلام خود اپنی والدہ ماجدہ دی قبر دے ہوتے تشریف لے کے گئے نے. کریم آقا علیہ الصلوۃ والسلام ہر سال احد دے شہداء دیاں قبراں دے ہوتے جاندے سن. بلکہ حضرت ابو بکر صدیق, عمر فاروق, عثمان غنی تے علی المرتضیٰ بھی ہر سال شہداء احد دیاں قبراں دے ہوتے جاندے سن. پتہ چلیا کہ قبراں دے ہوتے جانا بندہ گناہگار نہیں ٹھہردا, اس طریقہ ہی مصطفیٰ والمدینے والے دا. خیر میں اس موضوع تے نہیں, میرا یہ موضوع کو نہیں. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری جدو چلے ہندوستان دی سرزمین وال,
تے آپ نے راستے دے اندر ایک پنڈت ویکھیا، لوگ اگ دے پجاری سن، اگ دی پوجا کر رہے سن، تے خواجہ صاحب رحمت اللہ علیہ نے اپنے مرید نو بھیجیا، فرمایا انہوں کو کہ بھئی تھوڑی جی اگ دے، اسی نماز پڑھنی ہے، وضو کرنا ہے تے پانی گرم کرنا ہے۔ خواجہ صاحب رحمت اللہ علیہ دا درویش آ گیا، پنڈت نو کہن لگا کہ میں نو اگ دے تھوڑی جی، خواجہ صاحب مگوا رہے نے، کہن لگا اگ کی کرنی ہے؟ آپ نے فرمایا خواجہ صاحب نے اللہ دی نماز پڑھنی ہے، اللہ اللہ کرنی ہے تے وضو کرنا ہے، پانی گرم کر کے سانو اگ دے دے۔ فوراً جلال دے اندر آ گیا، کہن لگا کہ نا بھئی نا، اے نہیں ہو سکدا، اگ ساڈا خدا ہے، اسی اگ نہیں دے سکدے۔ فرمان لگے کیوں نہیں اگ دینی؟ کیونکہ ساڈا خدا ہے، اسی اپنے خدا نو ٹکریاں دے نال نہیں دے سکدے۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دے کول مرید آ گیا، دسن لگا حضور والا یو کہن لگا اسی اگ کوئی نہیں دینی کیونکہ اے ساڈا خدا ہے، اسی اگ دی پوجا کرنے آ۔ خواجہ صاحب چلے، او پنڈت دے کول آ کے بیٹھ کے فرمایا پنڈتا تیرے کول اگ منگی، وضو کرنا سی، پانی گرم کرنا سی، تو اگ کوئی نہیں دیتی کیونکہ خدا ہے، کیوں تو انہوں خدا ماننا ہے؟ کہن لگا بابا تیرا قرآن ہی دس رہا ہے فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ، جہنم دی اگ دا ایندھن جڑا بنے گا، انسان بنے گا تے پتھر بنے گا، اسی اس واسطے دی عبادت کرنے ہیں، اس واسطے انہوں پوجنے پہ آؤ، اس واسطے دی عبادت کرنے پہ آؤ، کیونکہ جہنم دے جدو فیصلے ہونگے اسی کولوں دی گزران گے، اگ سانو کچھ نہ کہے گی۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے فرمایا بس اینی جی گل تو یہ دی پوجا کر دے ہو، ہاں حضور اسی اینی جی گل تو کیونکہ قرآن تو اڈا کہہ رہا ہے۔ خواجہ صاحب نے فرمایا اگر میں اگ دے اندر جاواں پھر میرا دین سچا ہے، تو اڈا جھوٹا ہو جاوے گا۔ کہنے لگا جی حضور بھی اسی من لینے آ۔ خواجہ صاحب نے پنڈت دی گودی دے اندروں بچہ ہی اٹھایا، 7 سال دا بچہ ہی اٹھا کے اگ دے اندر چھال مار چڑی۔ پنڈت نے رولا پا دیتا ساڈا بچہ خواجہ صاحب سر جاوے گا، ساڈا بچہ مر جاوے گا، ساڈا بچہ سر جاوے گا۔ بچے نے اندروں قرآن دی تلاوت کی تھی، کہن لگا بابا تو کیرے جھوٹے خدا نو مننا ہے، آجا قلنا یا نار رکونی بردن و سلام علی ابراہیم، اگ تے اللہ نے ابراہیم تے بھی ٹھنڈی کر دی تھی، مگر میں اگ دے اندر سردہ کوئی نہیں پیا، اگر میرے تے بھی اگ ٹھنڈی ہوئی ہے اے دین مصطفیٰ دا صدقہ ٹھنڈی میرے تے اگ ٹھنڈی ہو گئی۔ خواجہ صاحب رحمت اللہ علیہ نے کچھ دیر گزرن تو بعد باہر آئے تو بچے نو بول بول کے فرمایا 10 بچیا کی اندر نظارے سن؟ کہنے لگا بابا دنیا والے تے سارے حیران کو نہیں، انہوں پتہ ہی کو نہیں، اے سمجھ دینے اگ تو بچنا ہوئے تے اے دی پوجا کرو، اے تے اللہ دی چھوٹی مخلوق ہے۔ اگر محمد عربی صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ کے بندہ اپنی جتی بھی سٹ دے، جتی بھی نہیں سرے گی، جتی دا تسمہ بھی نہیں سرے گا۔ جدو اینی اگر رب دے محبوب دا حیاء کر دیئے تے دین مصطفیٰ دا کنہ کو حیاء کر دیئے ہوئے گا۔ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جدو انہوں نے منظر ویکھیا فوراً کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ خواجہ صاحب اگلے مرحلے تے چلے، نماز عصر دا ٹائم ہو گیا، نماز پڑھن لگیا۔ خواجہ صاحب رحمت اللہ علیہ نے اپنے مرید نو فرمایا جاؤ انا ساگر تالاب ہندوستان دا سب تو وڈا، فرمایا انہوں نے جا کے کہو کہ بھئی پانی دیو سانو، اسی وضو کرنا ہے۔ مہاراجہ ہندو پرتھوی راج بادشاہ ہے، انہوں نے کہا بھئی نا اسی یہ پانی نہیں دینا کیونکہ یہ پانی ساڑھے ہندوان واسے، مسلمان مشرک نے، حالانکہ اللہ نے انہوں نے فرمایا انما المشرکون نجس، اے پلید نے مشرک، انہوں نے مسلمانوں نے مشرک بنا دیتا۔ تو کہنے لگے کہ بھئی نا اسی نہیں پانی دینا۔ خواجہ صاحب نے کہو کہ ہور کی تو انتظام کر لیں۔ درویش آ گیا، حضور وہ پانی نہیں دے رہے، کہہ رہے نے تو انہوں پانی دیتا تے ساڑھا سارا پانی پلید تے ناپاک ہو جاوے گا۔ خواجہ صاحب نے اپنے مرید نے فرمایا جتھے تک تینوں جان دینے نے اتھے چلا جا، جتھے روک دیں لوٹے دا منہ دریا والا کر دیں تالاب والا، پانی لے کے آ جائے۔ درویش آنا ساگر تالاب دے اتھے چلا گیا،
لوگوں نے روک دیتا کہ اگے پانی نہیں ملنا، مسلمانوں ایتھے پانی نہیں ملنا، ایتھے ہندوؤں دا قبضہ ہے، ہندوؤں ہی پانی ملنا ہے، کیونکہ مسلمانوں نے پانی لے لیا تے پانی سارا ناپاک ہو جانا ہے۔ خواجہ صاحب رحمت اللہ علیہ دے غلام نے لوٹے دا منہ سارا در تالاب وال کیتا، سارا تالاب دا پانی لوٹے چے آ گیا، سارے پانی دے پجاری آ گئے، کہنے لگے خواجہ جی ساڑا پانی سارا لائے، ساڑیاں عقلاں فیل ہو گئیاں، اسی تے اے کہندے رہے ہیں کہ لوٹے دا پانی تے تالاب چاہ سکتا ہے، اے ساڑی سمجھ نہیں آندا کہ تالاب دا پانی لوٹے چاہ جاوے، اے سمجھ نہیں آندا۔ خواجہ صاحب رحمت اللہ علیہ دی بارگاہ دے اندر آ کے التجا کی تھی، حضور والا مہربانی فرماؤ ساڑے پانی نو چھوڑ دیو، نہیں تے اسی مر جاواں گے، ساڑے بچے مر جان گے، ساڑی جانور مر جان گے۔ خواجہ صاحب رحمت اللہ علیہ نے فرمایا سا نماز اللہ دی پڑھنی سی، تو سانو پانی کوئی نہیں دیتا، جدو اللہ نے روح زمین اپنے بندیاں نو دے چڑھیے، او جان دریاواں دے حکومت کرن چاہن تے پورے ملکاں دے اتے حکومت کر دے۔ اللہ نے جدو روح زمین اپنے نیکاں دی ملکیت کر چھڑی ہے تے او چاند تے دریاواں تے حکومت کرن، او چاند تے پھر زمینہ دے ہوتے حکومت کرن یا آگ دے ہوتے حکومت کرن۔ انہوں نے ویکھیا نا سارے نے بابا جی دی ایک کرامت نو تا فوراً کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ خواجہ صاحب اپنے نال لشکر لے کے ہندوستان دی سرزمین وال جا رہے، اجمیر دے ٹبیاں تے ہوتے جا کے بیٹھ گئے۔ پرتھوی راج بادشاہ بہت ہی ظالم بادشاہ، کسے مسلمان نو دیکھنا اسے وقت ہی قتل کر دینا، ایسا ظالم بادشاہ سی۔ تے خواجہ صاحب نے جا کے پہاڑ دے ٹیلے دے ہوتے ڈیرا لگایا، او دا اصول سی پرتھوی راج بادشاہ دا کہ جیری حکومت کردہ سی او دے کل لال جن سی، جنات دے ذریعے حکومت کردہ سی۔ انہیں کہا جلدی کر بابے نو ایتھو اٹھا، جنہوں نے پہاڑ دا ٹیلا اٹھایا تے بابا جی دے اتے سٹن لگے تے بابا جی نے اس طرح ہی ویکھیا اتھے ہی روک گیا۔ اور بھئی کیوں نہ روک دا؟ کیونکہ اللہ نے حکومت جی اللہ نے اپنے بندیاں دے نہ کر چھڑی ہوئی ہے، اتھے ہی ٹیلا روک گیا۔ تے لال جن بھی حیران ہو گیا، اج تک میرے وار نو کدی کسے نے روکیا کو نہیں، تے میں تے منتر پر جن بن کے تے میں اے دے ہوتے بابے دے ہوتے حملہ کرنا چاہیا، میں نو انہیں ناکام کر چھڑیا۔ تے بابا جی فرمان لگے اگر تو کامیاب ہونا چاہنا نا پھر بادشاہاں دے نال لگ کے نہیں، محمد دے لنگر دے نال لگ جا، کامیاب ہو جا۔ میں جن بھی کلمہ پڑھ گیا۔ عزیزہ نے گرامی القدر پرتھوی راج بادشاہ نو پتہ چلیا، انہیں اپنے چند بندے پیجے ملازم، انہیں کیا بابے نو ایتھو اٹھاؤ، انہاں نو کو ایتھے ساڑھے اونٹ بیٹھ دینے اور کتے جا کے ڈیرا لگا لین۔ درویش آگے ہو دے بادشاہ دے سپاہی، کہنے لگے جی حضور ایتھو اٹھو، ایتھے بادشاہ دے اونٹ بیٹھ دین۔ فرمایا اچھا اسی چلنے ہونے تھے اونٹ ہی بیٹھن گے۔ آپ اٹھ کے اگے جا کے پپل دے تھلے ڈیرا لگا دیتا۔ رات نو بادشاہ دے اونٹ آئے تھے آ کے بیٹھ گئے، صبح چرواہا اٹھاندہ ہے تے اٹھ دے ہی کوئی نہیں۔ تے بادشاہ نو جا کے دسیا، بادشاہ کہنے لگا کہ بھئی یہ بٹھائے کہ نہیں، انہیں کہا بابے نے، انہیں کہا انج نہیں اٹھنے، ان بابا کہے گا تے پھر ہی اٹھن گے۔ انہیں کہا جاؤ بابے کول، بابے نو جا کے کہو۔ تے بابے دے کول آئے تھے آ کے کہنے لگے بابا جی اے اونٹ اٹھاؤ۔ آپ نے فرمایا میں نے کہتے تھے اٹھ ہی جانے، تو جا انہاں نو جا کے کہہ محمد عربی دا غلام کہہ رہا اٹھ جاؤ، اٹھ جان گے۔ اے شان اللہ نے اپنے پیاریاں بندیاں تے نیکاں نو عطا فرمائی، کوئی قصے تے کہانیاں نہیں، متا کوئی سمجھے کہ اے کوئی قصے تے کہانیاں نے۔ میں قرآن دے اندروں پروف دے دینا بھئی، پڑھا قرآن نہیں میں قرآن پڑھنا ہے تو بلندی دے نال سبحان اللہ دے ہونے چاہیے۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِب بِّعَصَاكَ الْحَجَرَ
خالق کائنات نے فرمایا موسیٰ علیہ السلام دی قوم نو پانی دی ضرورت پہ گئی، پانی لین واسطے موسیٰ علیہ السلام کو لو آگے فرمایا سا کیا موسیٰ جی پریشان نہیں ہونا، انہاں نو دریاواں وال نیلم وال نہیں بھیجنا، بلکہ تسی اپنا ڈنڈا پتھر دے ہوتے مارنا ہے، اب پتھراں جو پانی جاری کرنا رب دا کام ہے۔ فوراً قوم نو پانی چاہیے ہوئے، موسیٰ علیہ السلام نے ڈنڈا پتھر دے ہوتے ماریا، پتھر دے ہوتے ایک دو چار نہیں 12 چشمے جاری ہو گئے۔ مسلمانوں غور کرو جے حضرت موسیٰ علیہ السلام دے ڈنڈے دا ایک کمال ہے، ایک ڈنڈے دے نال پتھراں دے اندروں پانی نکل سکتا ہے، پھر خواجہ اجمیری دے لوٹے چ بھی پانی آ سکتا ہے، پھر خواجہ اجمیری دے لوٹے چو پانی نکل کے باہر بھی جا سکتا۔ قرآن اندر واقعات موجود نے، ہر میں مسئلے دی دلیل نہیں قرآن اندر دیاں گا، مگر کسی نو پوچھن دی ضرورت پوے تے میرے نال رابطہ کر سکتے ہیں۔ ویڈیو ریکارڈ ہو رہی، عزیزہ نے گرامی القدر، خواجہ اجمیری ہر وقت اللہ اللہ کرنی تھے، آپ دے کول چند درویش جنہاں نے ہر وقت اللہ دے نال ہی رابطہ رکھنا۔ بادشاہ پرتھوی راج ناکام ہوندہ جا رہے ہیں، لوگ در جوک خواجہ صاحب دے نال منسلک ہوندے جا رہے ہیں۔ بادشاہ دے کول کوئی حملہ نہ لبیا، بہت ہی خوبصورت ہو دی بیٹی سی کہ وزیر مشیر انہوں ویکھن واسطے ترس دے سن، بادشاہ دی ایڈی خوبصورت بیٹی، انہیں اپنی بیٹی نو تیار کیتا کہ جا کے بابے دا دین خراب کر۔ بیٹی آ گئی حسن و سنگار کر کے اچھا لباس پا کے آ کے خواجہ صاحب نو ویکھیا، خواجہ صاحب قرآن دی تلاوت کر دے پے نے۔ بیٹی نے 1 2 4 نہیں کئی مکر کیتے، بابا میرے والے دھیان دے، بابا یو بابا بچی والوں کو نہیں ویکھدا، بچی کہن لگی بابا مینوں ویکھن واسطے تے بادشاہ دوسرے ملکاں چوں آندے رہے، مینوں ویکھن واسطے تے وزیر ترسدے نے، لوگ دنیا دار ترسدے نے، میں حسن و سنگار کر کے اج تیرے کول آئی ہاں، اج تو میرے ول ویندا کیوں نہیں؟ خواجہ صاحب رحمت اللہ علیہ نے فرمایا جا کم کر، جنہاں نے محمد دا مکھ ویکھ لیا ہے دنیا دا کتھے مکھ ویکھ دے، جنہاں نے مکھ ہی محمد دا ویکھیا ہوئے۔ تو پرتھوی راج دی بچی آپ مسلمان ہوگی تو جا کے بابا بادشاہ نو کہنے لگی کہ جلدی کر اس بابے دی غلام بن جا، اگر دنیا حشر دے اندر کامیابی چاہنا ہے بابے دا غلام بن جا۔ اے خواجہ اجمیری رحمت اللہ علیہ دے کرم دے فیصلے سن۔ عزیزان گرامی القدر، خواجہ صاحب دی تے شان ہی بری وراء الورا نا، جنہاں نے ایک نگاہ دے نال 90 لاکھ نو کلمہ پڑھایا ہوئے، تے خواجہ صاحب دے تے مریدان دی شان نہیں سمجھ آ سکتی۔ خواجہ صاحب دے مرید نے حضرت خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ، آپ دے خلیفہ بھی نے، امام فخر الدین رازی، خواجہ شہاب الدین غوری، بے شمار بادشاہ جرین، اے آپ دے خلیفہ نے، خواجہ معین الدین چشتی اجمیری دے کول، محمود غزنوی بادشاہ گزریا، بہت ہی نیک تے عادل بادشاہ، اے او بادشاہ انہی دیر تک نبی علیہ السلام دا نام نہیں لیندہ جنہی دیر تک باوضو نہ ہوئے، اے او بادشاہ گزریا کہ انہی دیر تک رات سوندہ ہی نہیں جنہی دیر تک کئی ہزار واری مصطفیٰ دی ذات درود و سلام نہ پڑھ لوے۔ اے او بادشاہ نیک بادشاہ تے 16 وار انہیں سومنات دے مندر دے ہوتے حملہ کیتا کہ مندر دے ہوتے اسلام دا جھنڈا لگ جائے، مگر 16 واری شکست کھا دی، فوجاں بھی لے سن، تلواراں تے اسلحہ تے نیزے تے بالیاں۔ کسی نے آکھیا بادشاہ تو کنے حملے کر چکے ہیں سومنات دے مندر تے، تو سومنات دا مندر فتح نہیں ہویا، اگر تو چاہنا ہے مندر فتح ہو جاوے پھر اس طرح کر، جا کے بابا خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ نو جا کے کہہ، وہ تیرے واسطے دعا کرنگے، وہ کام تلواراں تے نیزے نہیں کر سکدیاں جڑیاں اللہ والیاں دیاں دعاواں کر دیں دیاں نے۔ محمود غزنوی آ گیا خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ کو، مختصر جا کر دیا ہویا بھئی، تے آپ نے جبہ عطا فرمایا، او جبہ جنہوں تہجد دے وقت پا کے نماز تہجد ادا کر دے سن۔ آپ نے فرمایا بادشاہ محمود غزنوی اگر تو ویکھے نہ جنگ دے اندر فتح نہیں ملدی پئی، تے جدو جنگ دے اندر اوکھا ویلا آ جاوے نا تے تو میرا جبہ سامنے رکھ کے دعا کریں،
تے تینوں فتح مل جاوے گی. سومنات دا مندر اسلام لہرا اٹھے گا. محمود غزنوی بادشاہ نے سومنات دے مندر دے ہوتے حملہ کیتا مگر شکست نظر آن لگی. اچانک آواز آئی بادشاہ کیوں پریشان ہے؟ جبا جے تینوں اسی دیتا ہے جبا رکھ کے دعا کیوں نہیں کرے دا؟ خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ دی آواز سنی فوراً سجدے دے اندر سر رکھ کے عرض کی تھی مالکا اے میں مندر دے ہوتے تیرے دین دا اسلام دا پرچم بلند کرن واسے میں انہی وار حملہ کر چکیا ہوں میں نو کامیابی نہیں ملی. اے تیرے نیک بندے دا جبائی اے دی برکت دے نال میں نو کامیابیاں عطا فرما دے. آپ نے سر سجدے دے اندروں اٹھایا ویکھیا تے اسلام دا جھنڈا لہراندا پیا ہے. آگے فوراً سومنات دے مندر دے ہوتے اسلام دا جھنڈا لہران لگ پیا. مٹھائیاں لے کے ٹوکریاں لے کے بادشاہ دے خزانے لے کے خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ دے کول محمود غزنوی آ گیا. کہنے لگا بابا جی قبول فرماؤ. خواجہ صاحب رحمت اللہ علیہ نے فرمایا کی دعا منگی سی؟ کہنے لگے حضور میں نو فتح نظر نہیں سی آندی پئی میں تواڈے جبے دی برکت دے نال دعا منگی اللہ نے مینوں کامیابی تے کامرانی عطا فرمائی. خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ نے فرمایا دعا کی منگی؟ عرض کی تھی حضور میں دعا منگی یا اللہ اس جبے دے صدقے دے نال سومنات دا مندر فتح کر دے. خواجہ ابو الحسن خرقانی کی جلال دے اندر آگے فرمایا تو میرے جبے دا مولی کوئی نہیں پایا اگر تو اے دعا منگ دا مالکہ اس جبے دی برکت دے نال پورے ہندوستان نو فتح کر دے ساری روئے زمین دے ہوتے اسلام دا قلعہ بلند ہو جانا. اے اللہ والیاں دی جبیاں دے اندر اے برکت آنے انہیں بھی قرآن اندروں پیش کر دیں بھئی. حضرت یعقوب علیہ السلام پتر دی جدائی دے اندر رو کے اکھاں نبینیاں ہو گئیاں سفید تلہ آ گیا تے نظر کوئی نہ آوے. بیٹے نے آ کے دسیا کہ جناب والا یعقوب علیہ السلام اکھاں تو محتاج ہو گئے نے پتر دی جدائی چ رو کے تو پتر نے یوسف علیہ السلام نے اپنا جبہ اتار کے دیتا فرمایا جاؤ دے دے آجے باپ دیاں اکھیاں دوتے رکھے آجے. بیٹے لے کے جبہ آ رہے تھے. حضرت یعقوب علیہ السلام کی فرماندے نے جیرے آجے کہنے نے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا نبی نو یہ نہیں پتا امتی دے کی عمل نے اور یعقوب علیہ السلام دی زندگی پڑھ لیں جے یعقوب نبی دی اے شانے تے سارے نبیاں دے سردار دا کی مقام ہوئے گا. بیٹے جبہ لے کے آ رہے اللہ نے قرآن اندر ارشاد فرمایا یعقوب علیہ السلام نے اپنے حواریاں دے اندر بیان فرمایا انی لا اجد ریح یوسف لولا ان تفندون فرمایا جو میں نو یوسف دیا خوشبوئیں آ رہی ہیں. بیٹیاں نے کیا حضور والا کی منظر ویکھ دے پہ 40 سال ہو گئے پتر تواڈے تو جدا ہویا. حضرت یعقوب علیہ السلام دے پتر جدو جبہ لے آ کے باپ دیاں اکھیاں دے ہوتے رکھیا قرآن دے لفظ نے اذهبوا بقمیصی ھذا فالقوہ علی وجہ ابیات بصیرا. حضرت یعقوب علیہ السلام دیاں اکھیاں دے ہوتے جبہ رکھن دی دیر فوراً اکھیاں روشن ہو گئیاں. جے یعقوب علیہ السلام نو اکھیاں مل سکدیاں نے مسلماناں نو سومنات دے مندر دے ہوتے اسلامی حکومت بھی آ سکدی ہے. جے یوسف دے کرتے دا اے کمال ہے پھر جے امت محمدیہ دے ولی دے کرتے دا کی کمال ہوئے. جنہ دے بارے چ میرے نبی نے فرمایا علماء امتی کانبیاء بنی اسرائیل فرمایا میری امت دے علماء بنی اسرائیل دے نبیاں دی طرح نے. میں علماء دی گل نہیں کردا پیا میں اولیاء اللہ دی گل پیا کرنا وا. پھر کیوں نہ فتح مندر ہوندا. عزیزان گرامی القدر خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ آپ دے جبے دی وہی گل ہے نا جیڑی اللہ نے فرمائی وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ کہ زمین رب دی یہ بنائی رب نے میں لیکن اے دا مالک اللہ نے اپنے انیکہ بندیاں نو بنا چھڑیا ہویا. عزیزان گرامی القدر 90 لاکھ نو کلمہ پر آیا. حضرت خواجہ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے ایک دن اپنے ذکر دے اندر مشغول نے اچانک ایک درویشانہ لباس فقیر گزرے تو آپ نے فرمایا یہ کون ہے؟ جواب دین والے نے کہا جناب والا اے تے کوئی درویش گزردہ پہ ہے.
فرمایا توانو درویش نظر آندا ہے، اللہ دے ولی کو پوچھے تے وقت دا بادشاہ گزردا پیا ہے تے آن والے وقت دے اندر حضرت خواجہ شمس الدین تمش تمریز رحمت اللہ علیہ آپ بزرگ ہوئے جنہ دے ہوتے فیض نظر پئی تے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دے ایک مرید نے حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ تے حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ دے مرید نے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ تے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دے ایک مرید نے حضرت صابر پیا کلیر رحمت اللہ علیہ اے جنہیں بزرگ نظر آ رہے نے بر صغیر پاک و ہند دے اندر جنی اولیاء علیاں چورا شریف کانگ شریف چشتیہ حضرت گولرہ شریف عزیزان گرامی القدر اے جنہیں بزرگاں دے آستانے نظر آ رہے نے سارا کمال حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ دے مرید نے حضرت خواجہ قطب الدین بختیار کاکی بچپن دے اندر ماں چھڑ گئی قرآن پڑھن واسطے استاد حضرت خواجہ قاضی حمید الدین رحمت اللہ علیہ دے کول حضور انہاں نوں قرآن پڑھاؤ تو استاد قاضی حمید الدین نے فرمایا پتر بس پر بسم اللہ الرحمن الرحیم بچے نے پڑھا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین 15 سپارے پڑھ گئے تو خواجہ قاضی حمید الدین پریشانی دے عالم دے اندر پوچھنے لگے بچیا کتھے پڑھے آئے ماں تیری تے اج تینوں درسگاہ والے چھڑ کے گئی ہے کہ میرے پتر نو قرآن پڑھاؤ اس تو پہلے تو کتھے پڑھے آئے کہنے لگے حضور والا میں ماں دے پیٹ دے اندر سا میری ماں روزانہ اٹھ کے 15 سپاریاں دی حافظی قرآن پڑھ دی ہوندی سی میں ماں دے پیٹ دے اندر رہ کے قرآن پڑھیا عزیزہ نے گرامی غور کرو اے تے خواجہ قطب الدین بختیار کاکی جیرے مرید نے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دے جیدے مرید دا اے کمال ہے جیدے مرید دی اے شان ہے خدا ہی جان دا اے معین الدین دا کی کمال ہوئے وقت تقریباً مکمل ہو گیا اور بھی بے شمار شانہ نے جریاں اللہ نے اپنے پیارے بندیاں نو عطا فرمائیاں اللہ تعالی حاضری قبول فرما کے ذریعہ نجات بنائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین